پنجویں او لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا شخص کسے ذمہ نو قتل کر داوے اللہ پاک نے اے دے تے جنت نو حرام کر دیتا وے۔ ذمہ تو مطلب کہ کوئی غیر مسلم ویزے تے ساڈے ملک دے اندر آندا وے، اگر انہوں کوئی بندہ قتل کر دوے گا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قتل کرن والے بندے تے اللہ پاک نے جنت نو حرام کر دیتا وے۔ لوگ جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑیاں عورتاں بن سور کے بریک لباس پہن کے بازاراں دے اندر رستیاں دے اندر چرستیاں دے اندر نکل دیاں نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسیاں عورتاں نو بھی اللہ پاک دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ٹک ٹوک تے جیڑیاں مسلمان اپنے آپ نو کہلواندیاں نے، ٹک ٹوک بناندیاں نے، اپنے جسم دی نمائش کردیاں نے، لوگاں دے ایمان نو لٹ دیاں نے، ایسیاں ٹک ٹوکر بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دتیاں جان گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑیاں عورتاں بن سور کے لباس پہنے آوے لیکن اس سے باوجود بھی برہینہ نے، مطلب کہ بریک لباس پہنے آوے، جسم دے اعضاء نظر آ رہے نے، بن سور کے باہر نکل رہی نے، لوگاں نو اپنی طرف مائل کرن واسطے، لوگاں دا ایمان خراب کرن واسطے، ایسیاں عورتاں نو اللہ دے کولوں ڈرنا چاہیے وے، اللہ پاک دے کولوں توبہ کرنی چاہیے۔ یہ زندگی ختم ہو جانی ہے، زندگی ختم ہون تو بعد جڑی جنت آرام سکون والی ہے وہ دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ہن ساڈیاں عورتاں دا کی حال ہے؟ اینا تیار ادو ہونا میں جدو اینا باہر جانا میں، جدو کرو باہر جانا میں، بازار جانا میں، یا کسی شادی تے منگنی تے ولیمے تے کسی فنکشن تے جانا میں، کوئی فنکشن اٹینڈ کرنا میں، اینا عورتاں نے بھی ادو ہی تیار ہونا میں، اور جدے واسطے تیار ہون دا حکم ہے او دے واسطے نہ تیار اب بول دے نہیں، او دے واسطے تیار نہیں۔ اللہ نے فرمایا وَقَرْنَ فِي بِيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اللہ دا قرآن کہہ رہا ہے کران دے اندر رہو اور زینت اختیار نہ کرو، ایسی زینت جڑی جہلیت دنیا دے اندر زینت اختیار کیتی جاندی سی، ایسی زینت اختیار نہ کرو جڑی زینت جہالت دنیا چ اختیار عورتاں کردیاں سن۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلے عورتاں زینت اختیار کرتے سن، قرآن نے کہا ایسی زینت اختیار نہ کرو۔ عورت نے تیار ہونا میں تے اپنے خامد واسطے تیار ہونا میں، اپنے گھر دے اندر رہن واسطے، اپنے گھر دے اندر اپنے خامد نو تیار ہو کے دکھانا میں، جڑے غیر محرم نے انہاں واسطے تیار ہونا، وہ سارے نہیں بولتے، انہاں واسطے تیار نہیں ہونا۔ لیکن میں ہن سوچنا وا ذہن دے اندر بات ہوتی ہے چاچا جی، او جڑیاں عورتاں سن پہلے دور دیاں عورتاں
وہ بھی ایویں دی زینت اختیار نہیں سن کردیاں جویں دی زینت اج کل دی عورتاں اختیار کرن تے کئی عورتاں نوں کہندیاں نے ساڈا خامد ساڈے ول ویندا ہی کوئی نہیں، ساڈا خامد نہیں میرے حال تے میرا خامد ویندا ہی کوئی نہیں، ویکھے کیویں 8 دن تے نہوندیاں کوئی نہیں، اچھا لباس پہندیاں ہی کوئی نہیں۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او عورت جیڑی عورت بن سور کے رہندی ہے او دا خامد اپنی بیوی دی طرف دیکھدا وے تے دل باغ باغ ہو جاندا۔